علامہ اقبال محسن پاکستان، قلندر لاہوری، عاشق رسول، حکیم الامت، آپ ارشاد فرمینن کہ دارا و سکندر سے وہ مرد فقیر اولا۔ اقبال کہیں دے کہ انہاں سارے بادشاہاں تو جتنے بھی دنیا بیٹھن، ہمیں دارا بادشاہ آئی تے سکندر آئی، دنیا ذوالقرنین تے جڑے بڑے بڑے بادشاہ ہیں، انہاں سارے بادشاہاں کی او مرد فقیر آلہ ہے کیڑا؟ ادھے دارا و سکندر سے وہ مرد فقیر اولا ہو جس کی فقیری میں بو ہے اسد اللہ۔ اقبال کہنے جینی فقیری جو مولا علی دی خوشبو آوے اصل فقیر ہو ہے۔ علامہ اقبال کہنے جینی فقیری جو ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، حیدر کرار دی خوشبو آوے، امام حسن دے حسین دی خوشبو آوے اصل فقیر ہوئے۔ پوری دنیا پاکستانی بھی تے مسلمان کہندے دہن اسا حسینی ہے، لیکن سارے گفتار دے حسینین کردار دا حسینی جڑائی وہ خادم حسین ہے۔ ایسا اپنی اکھی نال لٹھے کوئی یہ گال نہیں کہ بابا جی اسا دا تعریفاں کرن بہونا لوگ کیسے بھی پیرن اسا ہی میرے تو زیادہ کریں دے کہنے سے اسا دا دلو مننے تے اسا اوے مننے جڑ ویلے کہہ نہیں مننا تو اسا دا جنازہ دیکھتے مننے وے اسا بغیر لٹھے مننے۔ الحمدللہ ساری خوش نصیبی ہے۔ اے دا امام احمد بن حنبل نے فرمایا بیننا و بینکم الجنائز، فرمایا او بدعتیو تواڈے دے سارے درمیان سارے جنازے فیصلہ کر دے سن کیڑے حق تے 1 کروڑ آدن 1 کروڑ 70 لاکھ بندہ آئے جنازے 1 کروڑ 70 لاکھ بندہ آئے جنازے اے ہے میڈیا دی رپورٹ 1 کروڑ اے اگھینن ساری جیڑی ہے او تعداد گنتی ہے جی کہنی کروڑاں ہیں چاہی تے اے او تعدادی جنہ کو تواڈی اکھی ڈٹھے تے تواڈے کیمرے دیکھ سکے تے جی کو نہ تواڈی اکھی دیکھ سکتے ہیں نہ کیمرے دیکھ سکتے ہیں وہ کہنا ہے حسین۔ اگر غازی علم الدین شہید رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے جنازے دے درخان دا پوت رہی خادم حسین رضوی دا والوی مولا علی دی نسل چوان آوانن او درخان دا پوت رہی حضور نال وفا کر گیا۔ وفا پیر سید دیدار علی شاہ صاحب فرمینن میں جنازہ پڑھن واسطے مسلح علی جگہ دے کھڑا تھی من پیوں بیہوش تھی گئے بیہوش تھی گئے تے کافی دیر بعد ہوش آیا لوگاں کا شاہ صاحب خیر ہے بیہوش تھی گئے شاہ صاحب نے ارشاد فرمایا ہوئے میں جڑ والے مسلح ہوتے کھڑا تھی نا میں 50-60 سال عمر تھی گئی بوڑھا تھی گیا حدیثاں پڑھینا قرآن پڑھینا نمازاں پڑھنا روزے رکھینا حج کرینا زکاتاں دینا کدا سرکار نے سید بھی ہاں کدا سرکار نے کرم نہیں فرمایا زیارت کروائی ہوئے میں کو آکے علم و دین دیکھتے قرآن کہنا پڑھنا دے درخان دا پوت رہی نازلہ قرآن ہی کہنا پڑھنا ہے حضور نال کر گئے وفا حضور اندے جنازے چاہے کھڑے ہیں زندہ آباد زندہ آباد اے دائی غازی علم الدین غازی ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ دے جنازے دے ہوتے سارے استاد صاحب بخاری شریف پڑھینن سید اقبال شاہ صاحب فرمینین کہ اے اتنے لوگ 60-70 لاکھ بندہ ممتاز قادری دی وجہ تو نہیں آیا میں کہا ضرور کینی وجہ تو آئے آکے اتنی اے علم ممتاز قادری دے جنازے خود رسول اللہ تشریف گھنتے آمڑائی اللہ نے اپنے نبی کو نبی دے استقبال واسطے دنیا جمع کر دیتی ہے میرے نبی دا استقبال کرو دسو علم الدین دے جنازے دے حضور آونین عامر عبد الرحمن چیمہ دے جنازے تے آونین ممتاز قادری دے جنازے تے آونین دے جنہ پوری دنیا نال ٹکر گھن کی دی کفر دے اکھیں چکھیں پا دے یورپ دے ہالینڈ فرانس امریکہ مودی سارا کفر ڈردہ دا سارے بابے کی نو آئی انہاں کی نو دا کوئی نہیں ڈردہ انہاں کی نو ڈردہ ہوئے دا ذلیل تھی نے پہ ہوئے نا پوری دنیا ہے مسلمانہ رلے ظلم تھی نے پہ ہوئے نا انہاں رلے اگر ہوئے ایوے تھی نہ پیا ہوئے انہاں کی نو کوئی کہ نہیں ڈردہ ڈردے ہو محمد عربی دے غلامہ کی نو ہیں جڑے مدرسے انتیار تھی نے انگریز دی تعلیم پڑھ دے جڑے آنے انہاں کی نو دا وعدے نے دا سارے اپنے